بسم اللہ الرحمن الرحیم۔ ویرو، کی حال اے تہاڈا؟ تگڑے او، خیری مہری او؟ اچھا یار نا، اج دا جیہڑا ولاگ اے نا، اوہ میں سپیشلی اک تہانوں بڑی پریشانی آلی گل اے، اوہ سنانی اے۔ تے سنان دا مقصد اے کہ ہر چیز سکھن نوں ملدی اے اور سکھنا چاہیدا اے۔ اور اوہ لوک جیہڑے غلطی کر رہے نیں، اوہناں واسطے ولاگ اے۔ گل پوری سنن توں بعد جیہڑا تسی کمنٹ وچ اپنی رائے دا اظہار وی کریا جے۔ اسی اکٹھے بیٹھے سی، میرا اک یار اے تے عمران خان دا بڑا فین اے۔ گلاں باتاں ہوندیاں رہیاں عمران خان دے پالیٹکس دے موضوع دے اُتے۔ تے اوہ نا عمران خان دی جدوں وی کوئی گل ہوندی تے اوہ نا سیریس ہو جاندا سی۔ سیریس ہون توں بعد مطلب اس حد تک چلی گئی گل بات کہ نا اوہ زیادہ ہی پریشان ہو گیا۔ ٹینشن دا اور ڈپریشن جیویں بندے نوں فیل ہوندا اے۔ اور اینڈنگ والے ورڈز اوہدے ایہی سن کہ یار نا، سانوں پالیٹکس تے گل نہیں کرنی چاہیدی، نہیں تاں ساڈی لڑائی ہو جائے گی۔ یار نا، مینوں اک گل دسو، رائے دا اظہار ہر بندے نوں کرنا چاہیدا اے۔ کسے وی جگہ تے تہاڈی کسے گل کرن نال کوئی چیز بدل نہیں سکدی، یا تسی کسے تے انگلی چکدے او تے اوہدے تے اوہ اثر نہیں ہو سکدا۔ مطلب کوئی بندہ عمران خان نوں گالی دے رہیا یا اوہدی کوئی تعریف کر رہیا، اوہدے نال اوہنوں کوئی فرق نہیں پوے گا۔ اور ایہہ جنے وڈے لیڈر ہوندے نیں نا، ایہہ لوکاں نوں یوز کردے نیں۔ ایہناں نوں نہیں پتا بئی اوہ جناب، اوہ ساڈا کوئی جیلا فوت ہو گیا یا مر گیا، ساڈی وجہ توں مریا۔ ایہہ لوک اوہدے تے وی پالیٹکس کردے نیں، سیاست کردے نیں۔ کئی ایسے واقعات ہوئے نیں، میں اوہناں چیزاں دے وچ جانا نہیں چاہندا۔ کئی ایسی جگہ تے ویکھیا گیا کہ جناب بھائی بھائیاں نال لڑ رہے نیں، پنڈاں چ لڑائی ہو رہی، پنڈ تقسیم ہو چکے نیں، کئی قبیلے تقسیم ہو چکے نیں، صرف کی کہ جناب عمران خان چنگا، نواز شریف گندا اے، نواز شریف چنگا اے تے عمران خان گندا اے، فلانی پارٹی چنگی، فلانی۔ یار، سانوں ساڈے اس ملک واسطے جیہڑے پچھلے ساڈے کوئی قبیلے سن، اوہناں کنی جدوجہد کیتی تے سانوں ایہہ ملک لے کے دتا۔ اسی ایہنوں مزید یار تقسیم کیوں کر رہے ہاں؟ کوئی سمجھ نہیں آ رہی۔ سانوں ایہناں گلاں دے وچ نہیں جانا چاہیدا۔ سانوں ساڈے ملک دی اصلاح واسطے کم کرنا چاہیدا اے۔ سانوں آسے پاسے ویکھنا چاہیدا اے، چاہے اوہ نون لیگ دا اے، چاہے اوہ پی ٹی I دا اے۔ سانوں چاہیدا اے کہ اوہدی اسی اصلاح کریے، اوہنوں جا کے کہیے کہ بھائی، ایہہ چیزاں ساڈے ایس ایریے دے وچ ایہہ چیزاں ہونیاں چاہیدیاں نیں، سکول ہونے چاہیدے نیں، ہاسپٹل ہونے چاہیدے نیں۔ اور توں چاہے پی ٹی I نوں سپورٹ کر، چاہے نون لیگ نوں سپورٹ کر، یا کسے وی جماعت نوں سپورٹ کر، لیکن ایہہ چیزاں اویل ہون۔ ایتھے اسی انا دا مسئلہ بنا کے بہہ جاندے ہاں کہ جناب میں تاں ووٹ دتا نون لیگ نوں تے میں تاں نون لیگ دا سپورٹر ہاں، ہن ساڈی حکومت نہیں، ہن جناب ساڈی حکومت آوے گی تے اسی جا کے اسی آودے لیڈر نوں گل کراں گے۔ یار، لیڈر کیہدے نیں؟ مقصد گل کرن دا کہ ایہناں نوں چھڈ دئیے۔ ایہناں جیہڑے تنگ نظریے نیں نا، ایہناں توں پچھے ہٹ کے فراخ دلی دا مظاہرہ کریے۔ ہر بندہ ایہہ دوستی، ایہہ رشتہ داریاں نوں خراب نہ کرے۔ اینے سیاستداناں کول اپنے ملک، اپنے ایریا، اپنے پنڈ، اپنے شہر واسطے کم لین واسطے ہر اوہ چاہے پی ٹی I the leader اے، چاہے اوہ نواز شریف دا یا کوئی وی، ایہہ لیڈراں نوں وی سوچنا چاہیدا کہ یار، اسی ملک دے واسطے کم کرنیے، نہ کہ اسی اپنی انا دی خاطر، اپنی پارٹی دی خاطر یا دوسرے نوں غلط ثابت کریں۔ ایہہ کوئی انڈیا نہیں اے، یا انڈیا تے پاکستان دی تقسیم نہیں ہو رہی، یا سانوں ایہدی مزید تقسیم ملک دی نہیں چاہیدی۔ سانوں ساڈے ملک دی ترقی چاہیدی۔ اسی کی کردے ہاں کہ جناب جیہڑے بندے نے کوئی چنگا نعرہ لاتا، ہاں جی بڑا کم کر لیا، ایس بندے نے تاں بولنا نہیں، ایہہ بندہ حق تے، یار نہیں۔ تے سانوں اوہ آہندے نیں کہ جیہڑا کم ہوندا نا، کم کرن والے لوک ہوندے نیں، اوہ بولدے نہیں ہوندے۔ جو گرجتے ہیں وہ برستے نہیں، ٹھیک اے۔ لہٰذا کوشش کرو کہ محبت، پیار، سلوک، اپنے ایریے دے جنے وی لوک نیں، ہر بندہ اچھا قدم، اقدام چکے، اپنے ایریے دے واسطے، امپروومنٹ واسطے جدوجہد کرے، نہ کہ اپنی انا دا مسئلہ بنا کے کہوے کہ نہیں جی، میں ہن اوہدے ڈیرے کیوں جاواں، میں اوہنوں کیوں آکھاں۔ نہیں یار، سانوں ساریاں نوں مل کے اپنے ملک واسطے کم کرنا چاہیدا، نہ کہ سانوں کسے پارٹی واسطے کم کرنا چاہیدا۔ تے امید کردا کہ یار، ایہہ جیہڑے اسی کلیش بازی سٹارٹ کر لئی اے نا، ایہہ نقصان کرے گی، ساڈے تعلق خراب ہون گے، بھائی چارہ خراب ہووے گا، دوستیاں خراب ہون گیاں، رشتے داریاں خراب ہون گیاں۔ تے کوشش کرو انہاں چیزاں توں باہر آن دی۔ اللہ نگہبان۔